اللهم رب هذه الدعوة. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لمن وجد في صحيفة استغفارا كثيرا، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا اس مالک العالم واسطے جو ساڈا خالق، مالک، رازق اور حاکم ہے، جو بگڑی بنان والا، نفع اور نقصان دا مالک، جو داتا، دستگیر، گنج بخش تے رنج بخش اور زندگی اور موت دا مالک ہے۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، محمد مصطفیٰ احمد مجتبیٰ حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے واسطے خاص۔ اللہ تبارک و تعالی نے
جتنے نبی اور رسول علیہ الصلوۃ والسلام دنیا دے اتے مبعوث فرمائے نے انہاں دے سارے دے ذمے کوئی کم اللہ پاک نے لگایا ہے کہ اے میرا نبی، اے میرا رسول، میرا پیغمبر، اپنی امت اور اپنی قوم دی طرف تو اس واسطے رسول اور پیغمبر بنا کے بھیجے ہے تاکہ تسی ایک کلے اللہ دی عبادت دے متعلق انہاں نو پہچان کرو بھی بندگی اللہ تبارک و تعالی دی ہوئے گی، عبادت دے اندر کسی نو شریک نہیں کیتا جائے گا، کسی نفع اور نقصان دے معاملے دے اندر اللہ تو علاوہ کسی اور نو نفع اور نقصان دا مالک نہیں سمجھنا۔ اور یہ مہینہ عبادت دا بھی ہے اور توبہ استغفار دا بھی ہے۔ ہر نبی نے اللہ دی عبادت دے متعلق خالص اللہ دی عبادت دا پیغام دیتا ہے، اور جدوں اللہ دی عبادت دا پیغام پہنچایا بھی عبادت کس طریقے نال کرنی ہے، بندگی کی کرنی ہے، پھر ہر پیغمبر تے ہر رسول تے ہر نبی نے انہاں نو اپنی پچھلے کیتے ہوئے کرتوت کیتے ہوئے گناہ دی یا معافیاں دا سبق بھی پڑھایا ہے، پیغام بھی پہنچایا ہے۔ یہ دو باتاں نے ہر نبی نے اپنی قوم نو ایک اللہ دے در دے اتے جھکان دا پیغام دیتا ہے، دوسرا اپنی غلطی اور اپنے گناہاں دی معافی دا حکم جاری فرمایا۔ اور بات ذرا توجہ نال سماعت فرمانا، دیکھنا نبی آدم علیہ السلام نے انہوں نے بھی یہی کیا بھی کلے عبادت اللہ دی عبادت ہوئے گی، نوح آیا انہیں بھی کیا کلے اللہ دی عبادت ہوئے گی، اسی طرح عاد آئے نے انہوں نے بھی یہی کیا ہے، ہود آیا انہوں نے بھی یہی پیغام دیتا ہے۔ ذرا قرآن ذرا پیار اور محبت دے نال سنیے گا بھی اللہ پاک نے ہر نبی نو آخر جڑا بھیجی ہے ان دے ذمے کی کم لگایا ہے، کیا سانو کی کرنا چاہیے اس مہینے دے اندر، کیا ساڈے ذمے کوئی گناہ تا نہیں ہے، کیا اسی کوئی نافرمانیاں تا نہیں کر رہے، بھی زندگی دا پتہ نہیں ہے، اتنی معافیا مانگ کے تے اللہ کو پہنچ جائیے تے ساڈے واسطے ذریعہ نجات بن جائے گا۔ اور سنیے ذرا قرآن مقدس، اللہ پاک نے فرمایا ہے ہود علیہ السلام اسی عاد وال بھیجے آئے، عاد دی قوم وال اسی مبعوث فرما کے انہاں دے پرانوں اسی بھیجے آئے تے ہود علیہ السلام نو اسی کہے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنْ أَنْتُمْ إِلَّا مُفْتَرُونَ يَا قَوْمِ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِنْ أَجْرِيَ إِلَّا عَلَى الَّذِي فَطَرَنِي أَفَلَا تَعْقِلُونَ۔ فرمایا اسی عاد وال انہاں پرا ہود نو بھیجے آئے، عاد دی قوم وال اسی انہاں دے پرا نو بھیجے آئے، نبی بنا کے بھیجے آئے، پیغمبر بنا کے بھیجے آئے۔ فرمایا جا میرا ہود اپنی قوم والے نو کہہ دے، قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، کلے اللہ دی عبادت ہوئے گی، بندگی کلے اللہ دی ہوئے گی، قیام اللہ واسطے ہون گے، رکوع اللہ واسطے ہون گیا، دعاواں دل دے خاصاں تے دعاواں کرنیاں تے اللہ دے اگے ہون گیا، اولاداں منگنے نے اللہ کول منگنیاں نے، الغرض کسی چیز دی لوڑ تھوڑ ہوئے تے تسی کلے اللہ دی عبادت کرنی ہے تے اللہ کول منگنا ہے۔ فرمایا اے جدو پیغام دے لو کہ کلے اللہ دی عبادت کرنی ہے، پھر میرا ہود انہاں نو کہہ دے وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ إِنَّ رَبِّي قریب مجیب۔
حضرت ہود علیہ السلام کہندے نے او میری قوم والےو تسی گناہاں دی معافی طلب کرو، تسی کیتے ہوئے کرتوتاں دی معافی مانگ لو۔ وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ إِنَّ رَبِّي قَرِيبٌ مُجِيبٌ۔ بڑے پیارے انداز نال اللہ دی پہچان کراندے نے۔ حود علیہ السلام فرماندے نے او میری قوم والےو تواڈے ذمے بڑے گناہ نے، تسی جناب بڑے مجرم بن گئے ہو، نافرمان بن گئے ہو، آؤ تسی اللہ دی طرف آؤ اپنے رب دی طرف رجوع کر لو، اپنے کیتے ہوئے گناہاں دی معافی طلب کرو۔ تے کیڑا رب جن کول معافیاں منگنیاں نے او کیڑا اللہ دی ذات کیڑا پیار کر دیے۔ فرمایا ڈرنا نہیں، تسی کہو کہ ساڑھے اتنے گناہ نہیں اللہ کے معاف کرے گا۔ اور اللہ دے پیغمبر حود علیہ السلام نے نالے دسے آئے توبہ کرو، نالے دسے آئے استغفار کرو، نالے دسے آئے اللہ دی طرف رجوع کرو۔ او کیڑا رب فرمایا ان ربی قریب مجیب۔ کہ اللہ پاک فرماتے ہیں دیکھو میرے حود علیہ السلام نے اپنی قوم نو سمجھایا ہے، اپنی قوم دا جناب ہوش دلوایا ہے، اپنی زندگی دے کیتے ہوئے گناہاں دی معافی منگو۔ جدو تسی معافی منگ لو گے، جدو اپنے رب دی طرف رجوع کرو گے، اللہ پاک نے تانوں انعام دے اندر یرسل السماء علیکم مدرارا وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ۔ جدو تسی استغفار کرو گے، جدو تسی معافیاں منگو گے، اللہ پاک برسنے والے بادل توڑے ویڑے کر دیں گے، توڑے فصلہ دے اندر رحمت دی بارش ہو جائے گی، توڑے محلے دے اندر اللہ پاک رحمتہ کا نزول فرما دیں گے۔ جڑی تانوں پہلے طاقت ملی ہے اللہ پاک مزید طاقت دے نال نواز دیں گے، جڑی پہلا قوت ملی ہے اللہ مزید توڑی قوت نو بڑھا دیں گے، جڑی توڑے جسم دے اندر اللہ پاک نے تانوں طاقتہ موجود رکھی ہے مزید طاقت آ جان گیاں۔ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ، روح گردانی نہ کرو، مجرم نہ بنو، اللہ دی طرف لوٹ آؤ۔ حود دا پیغام اپنی قوم دی طرف آؤ جناب اللہ دے پیغمبر صالح علیہ السلام دا پیغام سنیے گا۔ فرمایا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ اللہ پاک فرماندے نے اسی سمودیاں والوں دا پرا صالح نبی بھیج گئے، اسی اکو اعلان کرایا ہے قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ اللہ دی عبادت کرنی ہے، عبادت دے اندر کسی نو شریک نہیں ٹھہرانا۔ عبادت کے لیے کرنی ہے۔ اللہ دے پیغمبر صالح علیہ السلام نے نال پیغام دیتا ہے، نالے پہچان کرائیے۔ فرمایا ہوا انشاءکم واستعمرکم من الارض، اس رب دی عبادت کرنی ہے جن نے تانوں زمین دے وچوں پیدا کیتا ہے تے زمین دے اندر تانوں بسایا ہے۔ عبادت اس رب دی کرنی ہے۔ تو شاید تسی کہو پتہ نہیں کیڑے رب دی عبادت واسطے کہندے نے۔ صالح علیہ السلام نے فرمایا کلے اللہ دی عبادت کرنی ہے تے کرنی کیوں ہے؟ هو انشاکم من الارض واستعمرکم فیہا فاستغفروا، تسی اس اللہ دی عبادت کرنی ہے جس رب نے تانوں زمین دے وچوں پیدا کر کے زمین دے اندر بسایا ہے۔ ایک گلاں کر کے فرمایا واستغفروہ ثم توبوا الیہ۔ دوسرا پیغام ہر نبی دے رہے ہیں کلے اللہ دی عبادت ہوئے گی تے تسی استغفار کرنا ہے، گناہاں دی معافی منگنی ہے۔ جدو تسی گناہاں دی معافی منگو گے اور رب کہیدا ان ربی قریب مجیب، فرمایا بے شک تہاڈا رب قریب ہے کہ تہاڈی دعا نو قبول کر لوے، قریب ہے،
قریب مجیب، اللہ تاری دعا نو قبول ہی کرن والا ہے، تسی دعا میں استغفار کریا کرو۔ اس طرح دیکھو حضرت جناب شعیب علیہ السلام نے انہوں نے بھی یہ پیغام دیتا ہے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ فرمایا مدین دی طرف سے اندے پرا شعیب نو بھیجی آئے تاکہ اللہ دی عبادت بندگی دا طریقہ دس دے، عبادت کی دی کرنی ہے تے کی دی کرنی ہے، درخواستاں کی دی کل کرنی نے، التجامہ کی دی اگے رکھنی نے، ندامہ کی دی اگے بلند کرنی نے۔ اللہ پاک فرماندے نے ساڈے جناب شعیب علیہ السلام نے ساڈی عبادت تے بندگی دے متعلق آگاہ کرن تو بعد قوم والے نہیں سمجھ دے، قوم والے نو کہندے نے وَيَا قَوْمِ لَا يَجْرِمَنَّكُمْ شِقَاقِي أَن يُصِيبَكُمْ مِثْلُ مَا أَصَابَ قَوْمَ نُوحٍ أَوْ قَوْمَ هُودٍ أَوْ قَوْمَ صَالِحٍ وَمَا كُنْتُ قَوْمٌ لُوطٍ بِكُمْ بِبَعِيدٍ۔ فرمایا میرے قوم والے ہو جے تسی نہیں سمجھ دے، نہیں کلے اللہ دی عبادت کر دے، تسی بتاں دے اگے پوجا پاٹ کر دے ہو، مینوں خوف تے ڈر رہے اندیشہ ہے کہ تواڈے اوتے مصیبت نہیں آ جائے مثل قوم نوح جویں قوم نوح دے اوتے عذاب آیا ہے، و قوم ہود جویں ہود دی قوم دے اوتے عذاب آیا ہے، او قوم صالح جویں صالح علیہ السلام دے قوم دے اوتے جناب عذاب آیا ہے۔ وَمَا قَوْمُ لُوطٍ مِّنْكُمْ بِبَعِيدٍ اوتے دور دیاں گلاں نو پہلا گزر گیا ہے، ہود پہلا گزر گیا ہے، صالح پہلا گزر گیا ہے، قوم لوط تے کل دی گل ہے نا۔ وَمَا قَوْمُ لُوطٍ مِّنْكُمْ بِبَعِيدٍ لوط تواڈے پیچھے ہن کل دی گل ہے نا، کیویں بربادی ہوئی ہے، پتھراں دی بارش برسا کے اللہ نے جناب عذاب نازل کیتے نے، تے اس واسطے فرمایا وَاسْتَغْفِرُوا ثُمَّ تُوبُوا إِلَيْهِ تُسی استغفار کرنے نہیں، اللہ کو معافیاں منگنیاں نہیں، کتے ہوئے کرتوتاں دی معافی منگ لو، کس واسطے کیڑا رب ان ربی رحیم ودود۔ اس رب دے کول معافیاں منگو، اس رب دے کول استغفار کرو، اس رب دے کول معافیاں طلب کرو جیڑا بے حد رحم بھی کردا ہے تے پیار بھی بہتا کردا ہے۔ نالے دس دینے بھی استغفار کرو، نالے دس دینے کہ اللہ بڑا رحم کردا ہے تے بڑا پیار کرنے والی ذات جے، تسی کدی گھبرانا نہیں۔ اور استغفار کیدا کرنا ہے، توبہ کیدی کرنی ہے، گناہاں دی معافی انج کرو جویں یوسف دے پراواں نے کیتی۔ استغفار کیدی کرنا ہے جویں یوسف علیہ السلام دے پراواں نے اپنے کیتے ہوئے غلطیاں دے کرتوتاں دی معافی منگی۔ قرآن کہندا ہے قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وإن كنا لخاطئین۔ جدو گلہ لین واسطے دانے کر دے مکے نا، اے جناب بوریاں لے کے ٹور پے نا، یوسف علیہ السلام دے اگے کھڑے ہوئے جناب تعارف ہو گئے، قال انت یوسف تسی یوسف تا نہیں، ہذا اخی ہاں میں توڑا پرا یوسف ہاں، تے جناب سارا تعارف کران دے بعد پتہ چل گیا کہ یوسف دے نال کیدا سلوک کیتا سی، اوتے سارے نے کہیا قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وإن كنا لخاطئین۔ اللہ نے تینوں بادشاہ بنا چھڑے ہے، اللہ نے تینوں عزت نال نوازے ہے، ساڈے نالوں تیرا مقام اعلیٰ ہے، ساڈے نالوں تیرا جناب عزت مقام دا بڑا نرالا ہے، ساڈے نالوں تو اچا ہو گئے ہیں، مالدار بھی بن گئے ہیں، جناب صدر بھی بن گئے ہیں، تے وزیر تے مشیر تے بادشاہ بھی بن گئے ہیں، اللہ نے تینوں جناب خزانے دا مالک بھی بنا چھڑے ہے۔ وَإِن كُنَّا لَخَاطِئِينَ بے شک اسی خطا کاراں گناہگاراں سی معذرت کرنے ہاں۔ جناب نالے کہندے نے یوسف علیہ السلام قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین۔
او میرے پراؤ ملامت نہیں ہوئے گی، کدی پریشان نہیں جے ہونا، توڑا میں پرام مینو عزت دے نال اللہ نے نوازے ہے، مینو اللہ پاک نے بادشاہی عطا فرمائی ہے، اللہ پاک نے مینو حکمرانی عطا فرمائی ہے، تے میں توڑے تے ظلم نہیں کرانگا، یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ تو سے استغفار کرو، اللہ دے کل معافیا منگو تے بڑا ارحم الراحمین۔ انج دیاں تو ہی معافیا منگ لے جے میں یوسف علیہ السلام دے پراواں نے منگیاں، اگے چلیے نا اے میں تو ہی توبہ کر جے میں یوسف دے باپ یعقوب نبی نے معافیا منگے اپنی اولاد دے حق دے اندر۔ یوسف علیہ السلام نے جدو کہ ہے نا اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأتي بصيرا وأتوني بأهلكم أجمعين۔ کرتا ساڈا لے جاؤ، ساڈا قمیض لے کے جاؤ تے میرے ابا جی یعقوب نبی علیہ السلام دے چہرے دے اوتے لاؤ گے تے بنائی واپس آ جائے گی، بنائی تے بصیرت واپس آ جائے گی، نظر آن لگ پائے گا۔ جدو قمیض لے کے ٹوری ہے نا جا کے خوشخبری دین والا پہنچے ہے، قرآن کہندا ہے فلما ان جاء البشیر القاہ علی وجہہ فارتد بصیرا۔ جدو خوشخبری لے کے جان والا قمیض دے کرتا دیندا ہے تے بصارت اللہ پاک نے واپس لٹا چھڈی جڑی کھولی سی۔ او نال یعقوب نبی کہندا ہے وقال ألم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون۔ ہن ویکھو نا بنائی اللہ نے دیتی ہے کہ نہیں، ریحہ یوسف مینوں یوسف دیاں خوشبوواں آندیاں نے، تسی کہندے اللہ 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 میرا ابا پاگل ہو گیا ہے، اینوں اجے بھی جناب یوسف بیٹے دیاں خوشبوواں آندیاں نے، بڑا عرصہ گزر گئے۔ فرمایا ہون دیکھو قال علم اقل لکم، تنوں میں کہندا نہیں سی میرے خوشبو آندی ہے نے میرے نیڑے نیڑے پھردا ہے کتے، انی اعلم من اللہ ما لا تعلمون۔ او میرے بیٹیوں میں تنوں کیا سی نا جو مینوں اللہ نے علم دیتا ہے تواڈے کول علم نہیں ہے، خوشبو آندی ہے نے مینوں۔ اتھے جناب سارے کہن لگے قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا انہ هو الغفور الرحیم۔ ابا جی ساڈے کول غلطیاں ہو گئے نے، اسی جانتے ہیں اسی بڑے گناہگار ہاں، ساڈے کول بڑے گناہ ہو گئے نے، اسی ظلم زیادہ کی تواڈے نال بھی کیتی، اپنے پرا یوسف نال بھی کیتا، دھوکھا بھی کر دے رہے ہاں۔ قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا، کیتے ہے گناہاں دی معافی تسی اللہ کول ساڈے متعلق منگو، غلطی اسی کیتی ابا جی تسی معافی منگو، اللہ دے نبی جے۔ اس واسطے جناب یعقوب نبی نے اڑی نہیں کیتی، مطالبہ نہیں کیتا، انتقامی کاروائی نہیں کیتی، کہنے لگے قال سوف استغفر لکم ربی انہ هو الغفور الرحیم۔ اور میرے بیٹے او سوفا میں دیر نہیں لاواں گا تواڈے استغفار واسطے۔ سوفا دا معنی کیے میں جلدی کراں گا تواڈا استغفار رب دے کول میں کراں گا، معافی تواڈی منگاں گا، تے او رب ہے جڑا غفور رحیم ہے، معاف کر دے گا۔ دے تو اینج دیاں جناب عادت اپنے اندر پائیں گا کہ اللہ مینوں معاف کرے۔ جے تو چاہنا ہے کہ اللہ مینوں معاف کرے نا پھر تینوں بندے نوں معاف کرنا پائے گا۔ تو کسی نوں معاف کرے گا تو پھر تینوں معاف اللہ کرے گا نا۔ اور دیکھیے نا سورۃ نور دے اندر نبی علیہ السلام دی لاڈلی تے چہیتی بیوی مومنہ دی ماں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ کا وہ سارے رضی اللہ تعالی عنہ مسلمانہ دے وچوں کچھ منافق انسان جنہاں نے بہتان لگایا ہے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے ہوتے، کسی نے برا بلا گیا، کسی نے تہمتاں لگایا، اور دے اندر حضرت مستح بن اساسہ رضی اللہ تعالی عنہ یہ اللہ دے پیغمبر دے صحابی نے، لیکن یہ بھی منافقہ دی چال دے اندر آگے
یہ بھی جناب انہاں دے نال مل کے انہاں نے دو چار باتاں کیتیاں، لیکن یاد رکھی ہر صحابی دے بارے حسن زن رکھیا کر، ہر صحابی جنتی، ہر صحابی مومن، ہر صحابی اللہ دا جناب ولی ہے، تے اون دے بارے غلط نہ سوچیا کر۔ حضرت مصطفیٰ بن اساسہ رضی اللہ تعالی عنہ نے گلاں کچھ کیتیاں اما جی عائشہ دے متعلق، لیکن بعد اندر توبہ کر لی سی، بعد اندر توبہ کر لی سی۔ پتہ چلے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا کہ ساڈا رشتہ دار بھی ہے، ساڈا خونی رشتہ بھی ہے، انہاں دے نال ہے بھی جناب ماڑا غریب بندہ، تے ان دے نال جناب اسی تعاون بھی کرنے ہاں۔ ابو بکر صدیق نہ راشن دیا کردے سن، گھر دا خرچہ نہ اٹھایا کردے سن۔ حضرت مصطفیٰ نہ ابو بکر صدیق رضی اللہ تعالی میں قریبی رشتہ دار بھی ہے تے مہاجر بھی ہے، مسکین تے یتیم بھی ہے۔ اے خرچہ گھر دا جناب انہیں چکیا سی، کچن اے چلاندے سن، تے ابو بکر نو پتہ چلیا بھی یار اسی نیکی کرنے اے کلے دا کم کردا ہے۔ فرمایا اللہ دی قسم آج تو بعد کوئی تعاون نہیں، تعاون بند، مدد نہیں کران گے، کسی قسم دی ہیلپ نہیں کران گے، کسی قسم دے تعاون نہیں کران گے۔ اللہ پاک نو اے بات پسند نہیں آئی۔ اج اسی نیکی کر کے نا پھر بندے نو جناب احسان جتلاندے ہیں نا، میں نیکی کیتی تو کیڑی کیتی، میں تیرے نال بھلایاں کردا رہا رات دن ایک کر کے، وہ پتہ مینوں ہے تے غیبت ہے، چغلی ہے، برائی ہے، جناب گناہ دا کم، لیکن مینوں سمجھ آندا ہے میں تے نیکی کیتی، میں بھلائی کیتی، میں اچھائی کیتی، میں بہتری کیتی، میں دے واسطے چنگا سوچیا ہے، میں اپنے بچے نو بھکھا رکھ کے ایندا سوچیا ہے، میں اپنی جناب ضرورت نہ اپنی پوری اپنے آپ دی ضرورت جناب مناسب نہیں سمجھی، ایدیاں ضرورتاں پورا کیتیاں، انہیں کیڑی کیتی؟ یہی گل ابو بکر نے کیتی۔ تے اللہ پاک نو اے بات پسند نہیں جی آئی، اللہ پاک نو اے بات پسند نہیں آئی۔ فرمایا وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أن يغفر الله لكم والله غفور رحیم۔ فرمایا جنہوں اللہ پاک نے فضیلت نال نوازے ہے، جس بندے نو اللہ پاک نے مال دے نال نوازے ہے، وہ کیوں قسماں چکدا ہے، کیوں اپنے اتے جناب ایک قسم اٹھا لیے کہ آئندہ واسطے میں اس مسکین دے نال، آئندہ واسطے اس جناب یتیم دے نال، آئندہ واسطے مہاجرین دے نال، آئندہ واسطے اس ماڑے بندے نال تعاون نہیں کراں گا کیونکہ نے ساڑے دل اداری کی تھی۔ فرمایا وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا، انہوں چاہیدہ کہ معاف کرنا تے درگزر کرنا، چند انہوں جناب چاہیدہ ہے معاف کر دینا تے درگزر کرنا۔ کی مانا ابو بکر نوں چاہیدہ ہے مصطفیٰ نوں معاف کر دے، اسی بھی معاف کیتا ہے، اسی مصطفیٰ نوں معاف کیتا ہے، ابو بکر بھی معاف کرے۔ الا تحبون، خبردار، الا تحبون، خبردار، کیا ابو بکر، کیا مومن بندے، کیا مسلمان بندے اے مجھے پسند نہیں کر دے ان یغفر اللہ لکم، اللہ ساڑے گناہ معاف کر دے؟ کیا کوئی بندہ پسند نہیں کردا کہ اللہ ساڑے گناہ معاف کر دے؟ واللہ غفور الرحیم۔ اس آیت وچوں جڑی مینوں سمجھ آئیے جے کسی نو معاف کران گے اللہ سانو معاف کر دے گا، جے کسی دی جناب غلطی نو اسی درگزر کران گے ساڈی غلطی تے اللہ پاک درگزر کرن گے۔ حدیث قدسی جے نا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا بنا آدم انک ما دعوتنی ورجوتنی غفرت لک علی ما کان
فیکا ولا ابالی۔ اللہ پاک پہ فرمان دینے حدیث قدسی دا معنی جو اللہ پاک نے ڈائریکٹ کلام اللہ جس نے نازل کیتا ہے، اسی طرح ہی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہوتے حدیث اللہ پاک نے نازل کیتی، حدیث قدسی نو پیا جاندے، فرمایا یا بنا آدم، اے آدم دی اولاد، اے میرے بندے، اے میرے انسان، انکا ما دعوتنی ورجوتنی، جب تک میرے سامنے تو دعاواں کرتا رہے گا، یقین بھی کرتا رہے گا، دعاواں بھی کرے گا، امیداں بھی رکھے گا، غفرت لکا علی ما کان فیکا، یہ دعاواں کریں تے امیداں بھی رکھیں تے پھر توبہ بھی کریں، میں اس وقت تنو معاف کرتا ہی رہاں گا۔ ایک پاسے دعا کریں، ایک پاسے امیدواری، ایک پاسے جناب استغفار کریں، دوسرے پاسے تیری امید ٹوٹنے نہ پائے۔ فرمایا علی ما کان فیکا، اس وقت تک تینوں معاف کرتا ہی رہاں گا، یعنی کہ جب تک تو میرے کو منگدا رہے گا میں تینوں معاف کرتا رہاں گا۔ حدیث دا دوسرا ٹکڑا فرمایا یا بنا آدم لو بلغت ذنوبک عنان السماء، اللہ کتنے گناہ تو معاف کرنا چاہنا ہے، اللہ دنیا والے پوچھنا چاہنے نے، اللہ ہفتے دے گناہ معاف کرنا ہے، مہینے دے گناہ معاف کرنا ہے، سال دے گناہ معاف کرنا ہے، 10 سالہ دے گناہ معاف کرنا ہے، 20 سالہ دے گناہ معاف کرنا ہے، 50 سالہ دے گناہ معاف کرنا ہے۔ اللہ پاک فرما دینے نہیں نہ میں مہینے دے گناہ معاف کرنا، نہ میں سالہ دے گناہ معاف کرنا، نہ میں 50 سالہ دے گناہ معاف کرنا۔ اللہ پھر تیرے بندے پوچھنا چاہتے ہیں تو کنے گناہ ہوتے معاف کر دیں، کنے مقدار ہونی چاہیے، گناہ ماں دے کنی لیمٹ ہونی چاہیے۔ اللہ پاک فرما دے نہیں لو بلغت علیک عنان السماء، تیرے گناہ زمین تو چڑھ دے اسمان دے بلندے نو چھون، زمین دا خلا تے آسمان دے درمیان خلا تیرے گناہ نال پر دیتا جائے تے پھر بھی میں تینوں غفرت لکا ولا ابالی، تینوں معاف کراں گا تے معاف ایلی دے دیاں گا، میں پرواہ بھی نہیں کراں گا۔ کی مانا میں تے کہاں گا گناہ کیتا ہی کوئی نہیں، میں کی سمجھا گا بلا ابالی، اس بندے نے گناہ کیتا ہی نہیں، منڈو انہیں کوئی غلطی کیتے ہی نہیں۔ حدیث دا تیسرا ٹکڑا فرمایا ایک کوئی حدیث جاری ہے یا بنا آدم ثم لقیتنی لقتید الارض من الخطایا، فرمایا میرا بندہ تو پریشان نہ ہویا کر، میرے بندے تو جناب دل دے اندر ایک گھبراہٹ محسوس نہ کریا کر، ہو سکتا ہے کہ میرے تھوڑے بہتے گناہ اللہ معاف کر دے۔ فرمایا نہیں تیرے گناہ ساری زمین پہ پھیل جان، ثم استغفرت لی، تے جدو بھی تو میرے کل معافی منگے گا میں تینوں معاف کر دیاں گا۔ زمین تو لے کے آسمان تک گناہ اللہ معاف کر دیں گے، معافی منگے دے، زمین پوری گناہ دے نال پر دے، معاف کر دے گا اللہ پاک جے تو معافی منگ لے۔ فرمایا یا بنا آدم ثم لقیتنی لاتیتنی لا تشرک بی شیئا، جدو بھی تیری ملی ملاقات ہوئے تیرے ذمے باقی سارے گناہ ہون پر شرک نہیں جے ہونا چاہیے۔ ایک گناہ دی تو پرہیز کریا کر، باقی گناہ ہو بھی جان گے، باقی غلطیاں کر بھی لیں گا، باقی نافرمانیاں ہو بھی جان گیا تے تینوں میں معاف کردہ رہاں گا کردہ رہاں گا کردہ رہاں گا۔ اللہ کتوں تک کردہ رہے گا؟ فرمایا اللہ اتیتو کا بقرابہا مغفرہ، جے تو زمین گناہ دے نال پر کے زمین دے برابر گناہ لے کے آویں گا، میں تیری مغفرت بھی زمین دے گناہاں دے برابر کر دیاں گا۔ لَأَتَيْتُكَ بِقُرَابِهَا مَغْفِرَةً، جے تیرے گناہ اتنے ہون گے زمین بھی پر جائے آسمان دا خلا بھی پر جائے تے ساڑی مغفرت بھی ان دے نالوں بہتی ہونی، ان دے نالوں بہتی ہونی۔ لیکن ایتھے گل سوڑی دی سمجھن والی ہے، ایتھے ذرا کلے بہ کے بھی سوچی، ایتھے جناب تصور اندر لیا،
بھئی اللہ اتنی غفور رحیم، اللہ اتنی پیار کرنے والی ذات ہے، اس رب دے کول دور دور کیوں دور ہوئے، اس رب دے کول کیوں دوریاں اختیار کرنا ہے، اس رب دے کول کیوں جناب دور نسدیں پجدیں، اس بند اللہ دے نیڑے کیوں نہیں آندا، نماز پڑھن واسطے کیوں نہیں آندا، روزے دی تینوں فکر کوئی نہیں، تلاوت دی تینوں فکر کوئی نہیں، نیکی دی تینوں فکر کوئی نہیں، موت دی فکر تینوں کوئی نہیں، قبر دی تینوں فکر کوئی نہیں، یوم حساب کتاب والے دن دی فکر تینوں کوئی نہیں، جناب اللہ دے سامنے کھڑے ہونوں فکر نہیں کردا، تیرے جناب نام اعمال سجے یا کھبے ہاتھ دے اندر تھما دیتا جائے گا، کدی فکر نہیں جی کیتی، صراط مستقیم نو جہنم دی جناب اتے رکھ دیتی جائے گی، تو ہر بندے نے گزر کے جانا ہے، انہیں فکر کوئی نہیں کیتی، اللہ پاک نے تیرے واسطے انہیاں جناب مصیبتاں نازل کیتیاں اجے نہیں سمجھیا، اللہ پاک نے تیرے اوتے انہیاں بیماریاں دے کے تینوں سمجھایا ہے اجے بھی نہیں سمجھتا پیا، اللہ پاک نے تینوں برکت والا مہینہ عطا کیتا ہے تاکہ تو 11 مہینے دے اندر کیتے ہوئے گناہاں دیاں معافیاں منگے، اجے بھی تو گناہاں دیاں معافیاں نہیں منگدا پیا، اجے بھی تو جناب اپنی حالت تبدیلی نہیں لاؤندا پیا، اجے بھی تو سمجھدا نہیں پیا، تے اج نہیں سمجھے گا تے کل کنے سمجھنا ہے، تے کل ویکھی کنے، اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو تسی ایک دوسرے نو معاف کرو اللہ تانوں معاف کر دے گا، لوگو اپنے کیتے ہوئے کرتوتاں دی معافی مانگ لو اللہ پاک تانوں معاف کر دے گا، انج دیاں معافیاں دے بندے نو تے انج دیاں معافیاں مانگ جویں جناب اللہ دے جناب بندے صالحین اللہ دے نیک بندے جناب اس طرح جناب معافیاں مانگ دے رہنے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا خوشخبری دے توبہ لمن وجدا، توبہ لمن وجدا، خوشخبری اس بندے نو جنت دی سنا دے، توبہ دا معنی ہوندا ہے خوشخبری دے لینا، تے اللہ جدوں بھی خوشخبری سناندے نے جنت دی سناندے نے، جدوں بھی خوشخبری سناندے نے اللہ جنت ہی سناندے نے، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ مروی نے ابن ماجہ دے اندر حدیث موجود ہے، فرمایا توبہ خوشخبری اس بندے نو دے جنت دی بشارت، جنت دی خوشخبری سناؤ، اللہ کس بندے نو خوشخبری ہے جنت دی، کس بندے دے اوتے جنت واجب ہو گئی ہے، اللہ کیڑا بندہ ہے جڑا جنتی وچ شمار ہو گیا ہے، فرمایا لمن وجد فی صحیفۃ استغفارا کثیرا، اس بندے واسطے جنت واجب ہو گئی ہے، اس بندے واسطے جنت کی خوشخبری سنا دیجیے جس بندے دے نام اعمال اندر زیادہ استغفار پائے جاندے ہون، جس بندے دے نام اعمال اندر اللہ پاک نے جناب توبہ زیادہ لکھے نے، فرمائے استغفارا کثیرا، ہر قدم دے اوتے معافی منگدا ہے، ہر ساتھ دے نال جناب اللہ کول معافی منگدا ہے، ہر جناب دن اندر ہر صبح ہر شام ہر آمد دے اندر اللہ کول معافیاں منگدا رہندا ہے، فرمایا اس بندے نو جنت دی خوشخبریاں سناؤ۔ ہن سانو استغفار کرنا چاہیے کہ نہیں؟ حالات ساڈے سامنے، رمضان دا مہینہ ہے، ساری سستی بدی جا رہی، سارے اندر جناب ایسی جناب کمزوری بدی جا رہی ہے کہ اسی فکر ہی نہیں کیتا، اجے تو گناہ اپنے چاہتا ہے کہ اللہ میرے معاف کر دے، جو چاہتا ہے کہ میری مغفرت ہو جائے، آخر تینوں ایک کم کرنا پائے گا، اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم اللہ پاک فرماندے نے ایماندارو تسی جناب میرے کول ڈر کے رہو، ان تتقوا اللہ جدو میرے کول تسی ڈر جاؤ گے، روزے دا معنی بھی تقوی، جناب اللہ پاک نے مہینہ اس واسطے رمضان دا دیتا ہے تاکہ تو تقوی والا بن جا، تاکہ تو ڈرن والا بن جا، فرمایا ڈرنا تیرے ذمہ آ گیا تے دو بڑے بھاری انعام دے شرنے میں اللہ کریم دے ذمہ آ گئے،
فرمایا ان تتقوا اللہ کو ڈر جایا کر تے اللہ کو ڈرن والا بندہ نماز نہیں جے چھڑدا اللہ کو ڈرن والا بندہ رمضان دے روزے نہیں جے چھڑدا اللہ کو ڈرن والا بندہ کبھی نیکی نو جناب حقیر نہیں جے جاندا اللہ کو ڈرن والا بندہ کبھی گناہ دے کم دے نیڑے نہیں جاندا اللہ کو ڈرن والا بندہ کسی دا حق نہیں ماردا اللہ کو ڈرن والا بندہ ہمسایہ نو نہیں ستاندا اللہ کو ڈرن والا بندہ کسی دے نال دھوکا نہیں کردا اللہ کو ڈرن والا بندہ کسی نال فراڈ نہیں لاندا اللہ کو ڈرن والا بندہ ہر وقت جہنم تو ڈردا ہے جنت دی طرف گاری دے اندر رہندا ہے فرمایا جدو تو میرے کو ڈر لے گا جدو تقوی اختیار کرے گا پہلا انعام تینوں دیاں گا یجعل لکم فرقانا چنگی تے ماڑی چیز دی پہچان کرا دیاں گا حق اور باطل دی پہچان کرا دیاں گا جھوٹ اور سچ تیرے سامنے کر دیاں گا چنگی اور بری چیز تیرے سامنے رکھ دیاں گا اصلی اور نقلی چیز تیرے سامنے آ جائے گی تینوں پتہ چل جائے گا اے جنت دا راستہ ہے جہنم دا راستہ ہے اے اللہ دے پیغمبر دا راستہ ہے اے غیراں دا راستہ ہے اے اللہ دے پیغمبر دے جناب رضامندی والے کام نے اے ناراضگی والے کام نے فرقانا تینوں پہچان ہو جائے گی دوسرا انعام اللہ پاک فرماتے ہیں وَيُكَفِّرْ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيُكَفِّرْ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ کو ڈر جایا کر اللہ تینوں پہچان کرا دے گے حق اور سچ دی اور جھوٹی بات دی فرمایا تینوں ہر چیز دا پتہ چل جائے گا تینوں رولا نہیں پینا مولوی دے مگر لگ کے میں کی کراں تینوں مسئلہ نہیں بنن لگا کہ میں کیڑا عمل کراں تے میں جناب سچے دے نال ہوواں گا میں کیڑا عمل کراں تے میں جنت دے وچ ہو جاواں گا فرمایا تینوں پہچان کرا دیاں گے تے دوسرا انعام فرمایا تیرے گناہ بھی معاف کر دے رہواں گے صرف ڈر پیدا کر لے گناہ تیرے معاف ہوندے رہن گے جو تو میرا ڈر پیدا کرے آخر تو انج جناب جے چاہندا ہے کہ اللہ پاک مینوں رزق عطا کر دین اللہ رزق عطا کر دین رزق تے ہر بندہ چاہندا ہے پیسہ تے ہر بندہ چاہندا ہے خزانہ تے ہر بندہ چاہندا ہے زندگی دے چہل پہل دے پیسے تے سارے چاہندے نے نا بلڈنگاں تے سارے چاہندے نے زندگی جناب عیش و آرام دے سارے چاہندے نے نا اللہ پاک فرماندے نے جے تو چاہندا ہے مینوں رزق عزت والا مل جائے تے پھر تیرے ذمہ ایک کام ہے فرمایا لیجزی الذین آمنوا وعملوا الصالحات اولئک لهم مغفرۃ ورزق کریم فرمایا ایماندار بن جا مومن بن جا پکا سچا مسلمان بن جا تے پھر نیک عمل شروع کر دے صالح عمل شروع کر دے اولئک لہم مغفرہ اللہ فرماتے نے ایماندار بندہ اچھائی کرن والا بندہ یہی بندے نے جڑے مغفرت جندے کیتی جاندی ہے یہی تے بندے نے جنہاں نوں رزق دتا جاندا ہے تے عزت والا دتا جاندا یہی بندے نے عمل صالح کر لے چنگے عمل کر لے نیکیاں دے اوتے جناب حسد کر رہا کر اللہ پاک تیرے گناہ میں معاف کر دیں گے اللہ تینوں رزق بھی عطا کر دیں گے جے تو چاہندا ہے کہ اللہ پاک مینوں معاف کر دیں جے تو چاہندا ہے کہ اللہ پاک میرے گناہاں نوں معاف کر دین پھر تینوں ایک کام کرنا پئے گا وہ کیڑا کام ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم فرمایا ایماندارو ڈر جاؤ اس رب دے کولو ڈر جاؤ اس رب دے کولو ڈر جاؤ اس رب دے کولو جدو ڈر پیدا ہو جائے فرمایا وقولوا قولا سدیدا
गल जदों भी करे सच्ची करया कर, बात जदों भी करे सच्ची करया कर। झूठ मारना छड़ दे ते अल्लाह पाक तेरे अमालां नूं भी दुरुस्त कर देंगे। की माना, सच बोलेगा नमाज तेरी ठीक हो जाएगी, सच मारेगा अल्लाह तेरे नेकियां नूं दुरुस्त कर देंगे, सच बोलेगा अल्लाह पाक तेरे किते हुए अमाल नूं दुरुस्त कर देगा। जिहदे अंदर तू टेढ़ापन इख्तियार कीता होएगा, जिहदे अंदर नेकी दे अंदर कमी पेशी आएगी ना, जे सच्चा होएगा ना अल्लाह तेरे अमाल उंज ही ठीक कर देना। नमाज तू ठीक नहीं ना पढ़ी, सच इख्तियार किया है, सच नूं अपनाया है, फरमाया युस्लिह लकुम अमालकुम, तेरे अमालां दी असीं इस्लाह करदे रहांगे, मुरम्मत करदे रहांगे। फरमाया भाई यग़फ़िर लकुम ज़ुनूबकुम, फिर तेरी मग़फ़िरत भी की जाएगी, तेरे गुनाहां नूं माफ़ करदे रहांगे जब तक तू सच नूं अपनाएगा। अज सब तो ज्यादा इंसान जबान के जरिए गुनाह करता है, गल गल ते झूठ, और झूठ का जरिया मोबाइल आ गया साढ़े को। बंदा किथे फिरदा कहने मैं फलां जगह ते, गल कुछ होंदी है करदा कुछ। फरमाया रसूल सल्लम ने उस जमाना ते दौर आने वाला है क़यामत के करीब करीब, जदों सुबह के वक्त एक बंदा झूठ मारेगा ना तो सारी दुनिया ते फैल जाए। ये सोशल मीडिया अज गल इत्थे बंदा माड़ी जी बस मैसेज करन दी लोड़ ते पूरी दुनिया ते फैल जांदे मामला। ये दुनिया साढ़े कोल जिहड़ा मोबाइल है ये झूठ का जरिया बन गया है। ते झूठ मारना, फरमाया जे झूठ बंदा मारदा ते बंदे दे अमाल दी इस्लाह नहीं जी हो सकती, बंदे दे गुनाहां दी माफी नहीं मिल सकती। और जे साढ़े दिल दे अंदर यही बड़ी बात है कि असी किसी नूं माफ ही नहीं करना ते रब ने कि माफ करना, असी किसी नूं माफ करना ना भी ना। इत्थे ते जनाब दुनिया ही उल्ट हो गई, कहंदे अल्लाह मैनू माफ कर, मैनू माफ कर, तू माफ कीता है, ये मजबूरी बन गई। अल्लाह भी कह देगा मेरी भी मजबूरी, तू नहीं माफ करदा असी भी माफ नहीं कर सकते। जिथे बंदा बंदे नूं माफ ना करे रब के लिए माफ करेगा। इंज दियां माफियां जनाब बंदे नूं दिया कर, जिवें नबी ते नबी दे सहाबा ने मक्के वाले नूं माफ कीता सी, जिवें मक्के वाले मुशरिकीन नूं माफियां दित्तियां सन, इंज दियां माफियां तू दे छड़ ते अल्लाह तैनूं रंग ला लेगा, अल्लाह तैनूं रंग लाएगा। वेखी हुण फतह मक्का हो गए, फतह मक्का हो गए, अल्लाह पाक ने मक्के नूं फतह अता कीती। अल्लाह दे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा लेके फौजां दा फौजां आया, यदखुलूना फी दीनिल्लाहि अफवाजा। फरमाया फौजां दर फौजां मुसलमाना दियां मक्के दे अंदर दाखिल हो गया। जदों सहाबा मक्के दे अंदर दाखिल होए ना, उन्हें जनाब सारे ने तलवारां फड़ लिया, डांगा सोटा फड़ लिया, किसी ने तीर जनाब फड़ लए, किसी ने तलवारां फड़ लिया, किसी ने रोड़े फड़ लए, किसी ने पत्थर फड़ लए, अपने आप को तैयार कर लिया। क्यों तैयार कर लिया? नाले जनाब इंतकामी ज़हन रखते नहीं। सहाबा कहते नहीं देखो ना यही मक्के वाले सन जिन्होंने सानू जनाब बच्चे को जुदा किया है, यही मक्के वाले सन जिन्हें साडे बीवे को जुदा किया है, यही मक्के वाले सन जिन्हें साडा माल जर लुट लिया सी, यही मक्के वाले सन जिन्होंने साडी जायदाद के उत्ते कब्जा किया है, यही मक्के वाले सन जिन्होंने साडे मकान के उत्ते हमला किया है, यही मक्के वाले सन जिन्होंने साडे जनाब मुसलमानों को शहीद किया, यही मक्के वाले सन जिन्होंने साडे मासूम बच्चे के उत्ते जुल्म ज़्यादती करते रहे, यही मक्के वाले सन जिन्होंने सानू रुवाया है, यही मक्के वाले सन जिन्हें मक्के दे विच सानू निकाले आए, यही मक्के वाले सन। अज वेख लेंदे आ कहन लगे अल यौमा मलहमा, अल यौमा मलहमा, अल यौमा मलहमा, अल यौमा मलहमा। हर सहाबी दी ज़बान दे उते, हर मेरे नबी दे जान साहब दे ज़बान दे उते कलमा बुलंद आवाज़ नाल करदे जा रहे ने, नाले दौड़दे जा रहे ने, काफरां वल जा रहे ने,
مکے والے لوگوں کے اتنے حملہ کرانا چاہتے ہیں، کہتے ہیں الیوم ملحما الیوم ملحما، کی مانا ہے اج دا دن انتقام دا دن ہے، اج دا دن جناب بدلے دا دن ہے، اج دا دن اسی جناب اپنی پتنے پچھلے کیتے ہوئے گناہاں جناب جڑے نزیادگیاں کیتیاں نا اسی سارے جناب اپنے مطالبے واپس، اسی جناب انتقام بدلے اسی جناب واپس لے لیں گے، اپنے جناب دکھ تکلیف سارے دور کر لیں گے۔ اے صحابہ کہندے نے الیوم ملحما الیوم ملحما، اے میرے لاڈلے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کنا دے اندر سنیا ہے، میرے صحابہ کہندے نے الیوم ملحما، اج دا دن بدلے دا دن ہے، اج دا دن انتقام دا دن ہے، اج دا دن جناب انہاں دے لان لڑائی کرن دا دن ہے۔ اللہ دے پیغمبر نے جدوں سنیا ہے فرمایا میرے صحابہ خاموش ہو جاؤ، کن دیاں گلاں کردے ہو پے، کن دیاں باتاں کردے ہو پے، کن دیاں باتاں کن دے جناب ذہن کن دیاں گلاں کردے ہو۔ صحابہ کہندے نے اللہ دے پیغمبر اے نہ کہیے تے ہور کی کہیے۔ اللہ دے پیغمبر فرماندے نے الیوم مرحما الیوم مرحما الیوم مرحما الیوم مرحما، اج دا دن بدلے دا دن نہیں، اج دا دن انتقام دا دن نہیں، اج دا دن معاف کرن دا دن ہے، اج دا دن جڑا صلہ رحمی دا دن ہے، اج دا دن جڑا پیار کرن دا دن ہے۔ صحابہ کہندے نے اللہ دے پیغمبر انہاں نے ساڈے بچے ساڈے جناب اکھاں دے سامنے شہید کیتے، اللہ دے پیغمبر فرماندے نے الیوم مرحما، اللہ دے پیغمبر انہاں نے جناب سانو بے وطن وطن کیتا ہے، فرمایا الیوم مرحما، اللہ دے پیغمبر انہاں نے جناب مال و زر ساڈا لوٹ لیا ہے، فرمایا اللہ دے پیغمبر نے الیوم مرحما، اللہ دے پیغمبر انہاں نے دیکھو نا ساڈے نال زیادتیاں کیتیاں، فرمایا الیوم مرحما الیوم مرحما۔ ہر صحابی جواب دار ہے، ہر صحابی سوال کردا ہے، میرے پیغمبر ایک ہی جواب دیندے نے الیوم مرحما الیوم مرحما، اج بدلے دا دن نہیں، اج انتقام دا دن نہیں، اج تے معاف کرن دا دن آوے۔ اس واسطے تحبون ان یغفر اللہ لکم ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ فرمایا کیا تسی پسند نہیں کر دے اللہ سانو معاف کر دے، کیا تسی پسند نہیں جے کر دے اللہ ساری مغفرت کر دے۔ فرمایا اللہ دے پیغمبر اسی پسند کر دے ہاں اللہ سارے گناہ معاف کر دے، اللہ سارے خطاواں نو معاف کر دے۔ فرمایا پھر تسی انہاں نو آئی دے دن معاف کر دے اللہ تانوں معاف کر دے گا۔ اے رمضان دا مہینہ ہے، معافی دا دن ہے، معافی دا مہینہ ہے، درگزر دا دور ہے۔ فرمایا جے تسی نہیں کسی نو معاف کر سکتے پھر کینی دا دین رکھ دے ہو کہ اللہ سانو ہی معاف کر دے گا۔ تے چھوٹی موٹی غلطی تو معاف کرن دے تے اڑ گئے ہیں، اللہ تیرے گناہاں دے انبار لگے نے کہ جو معاف کرے گا۔ اس واسطے میں کہنا چاہنا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل پسند تینوں تیرا اللہ سونیا، معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل پسند تینوں تیرا اللہ سونیا۔ عزتاں تے ذلتاں بھلایاں تیرے ہاتھ میں، عزتاں تے ذلتاں بھلایاں تیرے ہاتھ نے، ہیرے موتی رحمتاں دے پھر اللہ سونیا، معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل پسند تینوں تیرے اللہ سونیا۔ چنگا ہاں یا مندا ہاں، چنگا ہاں یا مندا ہاں، آخر تیرا بندہ ہاں، آندے آندے میں تو ہوگی دیر اللہ سونیا، معافیاں دے کلام اج پھر اللہ سونیا۔ آمین نہ کہ آج معافی نہ لب جائے، معافیاں دے کلام آج پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیر اللہ سونیا۔ گین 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 اللہ جی خطاواں دساں کیڑیاں، گین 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 اللہ جی خطاواں دساں کیڑیاں، بس مچ گیا ہے میں تو ہنیر اللہ سونیا، معافیاں دے کلام آج پھر اللہ سونیا گل
اے پسند تینوں تیرے اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا اے دعا کریا کر اللہ سانو معاف کر دے معافی تاں لبنی جے تو کسی نو معاف کرے گا استغفار کرے گا تے اللہ تیرے گناہ معاف کر دیں گے جے تو چاہدے اللہ میرے گناہ معاف کر دے پھر تو لوگاں نو معاف کریا کر تو چاہدے اللہ میرے تے معاملے تے درگزر کر لین تے تو بھی لوگاں دے معاملے تے درگزر کر لیا کر تو بھی جناب اللہ کول معافیا منگ لیا کر تو بھی اللہ دے اگے جناب رو رو کے گناہاں دی معافی منگ لیا کر اس واسطے جناب کہن والے کہندے نہیں تیریاں عطاواں کے میریاں خطاواں کی تیریاں عطاواں کے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نے سیر اللہ سونیا معافیاں دے کلم واجو پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا اللہ کیویں پسند فرماندا ہے فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین تیریاں عطاواں کے میریاں خطاواں کی تیریاں عطاواں کے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نے سیر اللہ سونیا معافیاں دے کلم جو پھر اللہ سونیا گل پسند تینوں پھر اللہ سونیا عملاں تے مینوں تک نہ بھروسہ ہے عملاں تے مینوں تک نہ بھروسہ ہے جے بسیا نہ رحمتاں دا چوفیر اللہ سونیا مینوں نماز تے مان نہیں کرنا چاہیے مینوں تلاوت تے مان نہیں کرنا چاہیے مینوں حافظ قرآن ہون تے مان نہیں کرنا چاہیے میرے حج عمرے دے اوتے مینوں مان نہیں کرنا چاہیے میرے تسبیح دے اوتے مینوں ذکر اذکار تے مان نہیں کرنا چاہیے میرے کیتے ہوئے اعمالاں تے مینوں فخر نہیں ہونا چاہیے عملاں تے مینوں تک نہ بھروسہ ہے عملاں تے مینوں تک نہ بھروسہ ہے جے بسیا نہ رحمتاں دا چوفیر اللہ سونیا معافیاں دے کلم مالو پھر اللہ سونیا گل پسند تینوں تیرے اللہ سونیا